اک شعر عید دے حوالے نال کہ عیداں سجناں نال سوادی ہوندیاں، پھٹ ونجن تاں عیداں کیہیاں۔ عیداں سجناں نال سوادی ہوندیاں، پھٹ ونجن تاں عیداں کیہیاں۔ پیگھاں چڑھیاں ہوئیاں سنگت دیاں، ترٹ ونجن تاں عیداں کیہیاں۔ اور خوشیاں دے دیس نوں غم دے ڈاکو لٹ ونجن تاں عیداں کیہیاں، غربت وچ گوہر ہتھ سجناں دے چھٹ ونجن تاں عیداں کیہیاں۔ مہربانی خان جی۔ غربت وچ گوہر ہتھ سجناں دے چھٹ ونجن تاں عیداں کیہیاں۔ اور اساں رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ بھائی واہ، واہ۔ لج مگر تلیونا ہویا، کے کریے بدلے جی جی دے، گوہر جھڑکیونا ہویا۔ واہ۔ اور نویں نت ازمائش دے ویلنے وچ پھٹی وانگ ولیونا ہویا، گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں شگل سدیونا ہویا۔ بھائی واہ۔ مہربانی جی، بہت مہربانی۔ گھروں کر کے خرچے سجناں تے ہتھوں شگل سدیونا ہویا۔ اور تساں لٹیا ہی بہوں اے تے رجے اجن وی کئی نے۔ واہ واہ، واہ۔ مڑ لٹن دے کان تیار ہو، مڑ رل کے نال شریکاں دے کنڈ کٹن دے کان تیار ہو۔ واہ۔ اور جیہڑی سنگت وچ رلے آئے منتاں من کے، ادوں پھٹن دے کان تیار ہو۔ چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹن دے کان تیار ہو۔ بہت مہربانی۔ چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹن دے کان تیار ہو۔ اور اوراں آویں نہ کنڈ تے ہتھ پھروا لائے۔ واہ۔ کدے سنگت دے گاہنے گئے نی، واہ۔ کدے گئے نی تکیے بازواں دے، کدے نرم سراہنے گئے نی۔ واہ واہ۔ چلو اسی تاں گوہر کملے ہاسے، کدے سگھڑ سیانے گئے نی۔ جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹیا ای، ہوش ٹکانے گئے نی۔ بہت مہربانی۔ واہ واہ۔ جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹیا ای، ہوش ٹکانے گئے نی۔ اور ہک شعر ینگ جنریشن واسطے کہ اساں انج وی پیار دی چس لئی اے، واہ۔ جو دھنگی آپ بیمار ہو ونجنا۔ ہاں۔ ادوں سندیاں گوہر ڈھول میرے مینوں پچھن تیار ہو ونجنا۔ واہ واہ۔ اور اونوں ویدھیاں چون کفایت ہو ونجنی، دل باغ بہار ہو ونجنا۔ کیا تاپ تے کیہیاں ڈوگھیاں بکلیں، اساں گھوڑے یار ہو ونجنا۔ واہ واہ۔ مہربانی جی۔ ہاں۔ او قبلہ شعر ہے کہ ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ ہائے۔ واہ۔ مہربانی خان۔ بھائی واہ۔ ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ ہائے۔ مڈھوں سنگ اچ رلنا کوئی نہ ہائے۔ واہ۔ پراں تھڈیوں مکر زبان توں جاوا، کسے گل نوں جھلنا کوئی نہ ہائے۔ اور ڈنگ اچے نیویں ملخ تے امدے رہندن، پیراں توں ہلنا کوئی نہ اے۔ مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے ملنا کوئی نہ اے۔ مہربانی۔ اور شالا کسے نوں کہیں نال پیار نہ ہووے، جو گاٹے جد اے پھانا پمدا اے۔ واہ۔ اداں مخملی سیجاں بھل ویندیاں ہن، ہیٹھاں خاک تے بہنا پمدا اے۔ واہ۔ اور نفعیاں دی سوچ نوں پاسے رکھ کے گھاٹا گوہر ساہنا پمدا اے۔ اگوں بولیاں ہی سجن ناراض ہو ویندے نے، گنگا بن کے رہنا۔ بہت مہربانی۔